اللہ دی عدالت دے اندر جوانو رب نے سوال کرنے نے 5 انہاں 5 سوالوں دے اندر پہلا سوال ہے ان عمرہی فیہ ما فنا 10 عمر کتھے گزار کے آیا ہے پھر ان شبابہی فیہ ما بلا جوانی کیڑے گلیاں دے موڑاں تے گزار کے آیا ہے میں خانے اج گزار کے آیا ہے شرابہ پی کے جوانی گزار کے آیا ہے یہ جڑی جوانی ہے یہ دے متعلق بھی رب نے قیامت نو پوچھنا ہے اس واسطے نبی یوسف آندے نے بی بی میں تیرے ول ویکھاں کہ ویکھن والے ول ویکھاں مولا عبدالستار صاحب بڑی پیاری گل کردے نے آندے نے نظر پہ آ یعقوب پیغمبر نظر پہ آ یعقوب پیغمبر تے منہ وچ انگلی پائی نال اشارے منع کریندا تے دیندا حال دعائی تے کی آندے نے جد میری نو داغ نہ لائی پترا ویکھی تیرا پیو نبی دادا نبی تے گو پردادا بھی نبی تو بھی نبی جد میری نو داغ نہ لائی اے فرزند پیارے نبی یعقوب منع کریندا انگلی نال اشارے تے کی آندے نے منع کیتا سی خواب نہ دسی اے فرزندہ تینوں اس گلوں اج پئی جدائی تے پھر نہ ملیا مینوں نبی یوسف آندے نے اللہ ہن کی بنے گا تالے تے سارے بند نہیں تے کدھر نو نسا تے بی بی تے نہیں ہو چھڈنا فرمایا تو 7ویں کوٹری چ میرا دھیان رکھیا ہن 7ویں عرش تے میں تیرا دھیان رکھاں گا اللہ کی میں فرمایا دوڑنا تیرا کام ہے تالے توڑنا میرا کام تے ٹوٹے نے کہ نہیں جیڑا رب نال یاری رکھدا نا رب دی کسے میدان چ کانڈ نہیں لگن دیندا ایک یاری سچے رب والی باقی یاریاں سب خواریاں نے جنہاں رب دیاں یاریاں چھڑ دتیاں انہاں جتیاں بازیاں ہاریاں تسی ایک کریو تے بن کے ویکھو تے صحیح اللہ اکبر حضرت عبداللہ بن عمر قید رضی اللہ تعالی اچھا تیسری بات پہلے سن لو تیسری بات ہے کہی حکیم لقمان نے بیٹے گناہ کر ضرور کر پر گناہ زمین دے اس ٹکرے تے کری جڑی زمین تیرے رب نے بنائی نہ ہوئے یعنی جس زمین دا وارث رب نہ ہوئے اوتھے گناہ کری ان کو زمین دا ٹکرا لیاؤ جڑا رب نے بنایا نہیں اوتھے گناہ کرو وہ جگہ لیاؤ جتھے رب ویندا نہیں گناہ کرو وہ جسم لیاؤ جڑا جہنم دی اگ نو برداشت کر لے گناہ کرو بول دے نہیں اگر تینے چیزاں ہی وائلیبل نہیں پھر گناہ والے پاسے جانا کیوں ہے پھر رمضان دا بھی ادب نہیں کرتا ظالمہ اللہ دا حیا نہیں کرتا کہ رب منو دیکھ رہے ہیں انہوں وکھا وکھا کے دی زمین تے دیاں دتیاں نعمتاں کھا کے دے حکمہ دی بغاوت کرنا ہے قیامت نو 10 کی منہ وکھائے گا کوئی پتہ نہیں حویلی چ دھواں کیڑے ویلے نکل جانا ہے کوئی بندہ کہہ سکتے میں اگلے دن ویکھیا میرا دس کے ایک میرج حال چ شاید تو ویکھیا ایک نوجوان دا نکاح پڑھا گیا بیوی نال بیٹھی اوتھے ٹیگ اوتھے فوت ہو گیا نکاح پڑھایا بیوی نال بیٹھی ٹیگ ہویا فوت ہو گیا جیڑا برات لے کے آیا وہ پھر برات لے کے واپس نہیں گیا بندیا تو اپنی اوقات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے جنہ نل ٹردا سیں تو ہک تن کے اج قبرانو لے چلے تینوں جانجی بن کے اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے بڑے بڑے بزرگ وچ بیٹھے ہوندے جنہ جوان پتراں دیاں میتاں اپنے کندھیاں تے چکیاں یہ مرضیاں رب دیاں نے
تو جنہ واسطے بندہ مال کٹھا کرتا بھینوں دے حق مارتا دھیاں دے مارتا سارے کٹھا کرن دیا دن رات کدے واسطے بچیاں واسطے تو مر جانا حساب اتنے تو دینا حرام کٹھا کر کے ٹر جا پھر یہاں دی وفا کی لا کے ہدار تیرا اے یار تیرے چلے نی مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی تیری اے اوقات نو پہچان لے بولو جب تک کہ ویلی جو تواں ہے جدوں نکل جانا ہے ڈیڈ باڈی ہو جانی پھر تینوں کسے رکھنا ہی نہیں بڑی جلدی رشتے تبدیل ہو جاندے نے بندہ بڑا بڑا چودھری ہوئے روح نکل گئی تو نال ہی میت ہو گیا ہن کون آندا چوری صاحب پے نے ہن کون آندا ایم بی اے صاحب پے نے ایم این اے صاحب پے نے اللہ پھر نصیب چنگا ہویا تو کوئی کمائی چو تینوں کفن دا ٹوٹا لب جائے گا ورنہ کفن چ بھی شک ہے قبر چ بھی شک ہے موت برحق ہے موت آنی ہے پتہ نہیں کفن بھی لبنے کہ نہیں جس دنیا داری دے مال دے اتے گمنڈ کر کے بیٹھا ہے جی تینوں کو کہے اللہ دے راج خرچ کر نال ہی مر جانا ہے مولوی جی مر گئے روڑ گئے پتہ نہیں کی ہے پلے ہی کھ نہیں رہا بھئی جڑا مال اللہ دے راج دینا ہے وہ کام ہونا ہے جڑا کھا جانا ہے دا حساب نہیں ہونا جڑا چھڑ جانا ہے پہلیا سام لینا تیرے پچھوں اولاد تیری پانیاں نے پھنڈیاں مال تیرے دیاں پھر پینیاں نے ونڈیاں کفن دی چٹی جئی سوگات نو پہچان لے اس واسطے زندگی بڑی تھوڑی ہے انہوں اس انداز گزار جو کہ دنیا تو جاؤ تے اللہ وی آئی پی پروٹوکول دے حضرت عبداللہ بن عمر قید رضی اللہ انہاں دی صفت خاصہ سی روٹی گھروں پکواندے سن تے مدینے چ بندے لب کے انہاں روٹی کھواندے ہیں تو حکیم لقمان نے کہا نا بھائی اتھے گناہ کر جڑی زمین دا وارث اسی بھی وارث ہاں نا بول دے نے وارث ہے ہو نا تھی بھی کنے ایکڑ دا وارث ہے میں 10 ایکڑ دا تو کنے دا 20 دا تو کنے دا میری 5 مربع زمین تسی عارضی وارث جدو انتقال ہو جانا نال ہی انتقال دوجے دے نال ٹر جانا تواڈے نال نہیں رہنا تسی عارضی وارث ہن تہاڈا کوئی خادم نوکر ہوئے تہاڈی زمین تے قبضہ کرے کرن دیندے ہو کوئی رشتہ دار کرے کرن دیندے ہو بولو صحیح اللہ نے تو عارضی وارث ہو کے تینوں شریک وارا نہیں کھاندا تے میں پوری دنیا دا حقیقی وارث ہاں منوں کیویں شریک وارا کھائے دمشق دی جامعہ مسجد دے اندر نا ایک بندہ مسئلہ پوچھن واسطے گیا مولوی صاحب نے دمشق دی وڈی مسجد جڑی آندا مولوی صاحب میں دسیا جی شرک کنوں آندے نے شرک مولوی صاحب کہن لگے یہ جڑا مسئلہ تو میرے کو پوچھنا ہے نا مسئلہ بڑا اہم ہے یہ تو کدی فجر دی نماز تو بعد پوچھے نا تو پھر میں تین دسا کیونکہ سارے نمازی کٹھے ہوئے آندا نہیں میں کتوں آیا فلانی جگہ رہنا ہی کہ جانا ہی کہنے لگا نہیں جی ہوں تو میں رہنا رات پی گئی ہے پیدل آیا مولوی صاحب نے وہ 4 پائی ڈال دیتی جی باری نہیں یہ پرلے پاسے مولوی صاحب کی رہائش سی انہوں سوا دیتا گلا شلا کرتے رہے رات کو گئے گھر بیوی نو آدھے اللہ لیے مہمان آیا بڑی دوروں تے سویرے نا تو پائیا کو آٹا گننا ہے تو انہوں پانی نہیں لانا دیسی گھیو چ گننا ہے تے تلوے جے رکھ کے پرونٹھے پکانے نے تو تے نال کو 7-8 آنڈے دیسی یہ بنانے وہ بی بی آندی یہ کیڑا ہے جڑا مولویاں دے گھروں آنڈے کھانا آ گیا انہاں دے گھروں تے بھئی لسی نہ کسے نوں لبے اچھا انہیں کہا کیڑا ہی جڑا مولوی گھروں دیسی آنڈے کھان آ گیا انہیں کہا مہمان آیا بڑی دوروں یہ بڑا خاص ہے انہیں کہا آیا کدے واسطے وے وہ بی بی پوچھتی ہے مولوی صاحب انہیں کہا آیا وہ نا ایک جوان لڑکی ہے بڑی خوبصورت تو انہیں دین پڑھیا تو آندا مولوی صاحب میں تھوڑا نکاح نہ کر دیاں ہن ادھی رات دا ٹائم سی مولوی دی بڈھی نے گل سنی انہیں گالاں دی فیرنگ کھول دیتی وچے ہی میزبان نو وچے ہی مہمان وہ ادھر ارلے پاسے دی منجی ڈٹھی ڈائریکٹ گالاں دی فیرنگ آ رہی ہو مہمان وہ اٹھ کے بہ گیا انہوں نیندر کی پینی سی
وہ ذرا کو مٹھی ہونے لگے مولوی پھر کم چاہو کونی ہو رشتہ ہی لے کے آیا کیوں ہے مرن ڈئی ہے تو وہ پھر شروع ہو جائے وہ رات ایویں ننگی فجر ہوئی اذان ہوئی انہیں نماز پڑھی تو انہیں مسئلہ کی پوچھ رہا ہے انہیں جتی پھڑ کے نکلن دی کی تھی مولوی صاحب آدھے نا ارا مسئلہ تے پہنچ جا آدھا مولوی جی مسئلہ تھوڑی بڑھی نہیں حل کر چھڑیا رات جیڑی چھوٹے جے گھر دی وارث ہے انہوں اپنا شریک وارا نہیں کھاندا تے جڑا پوری کائنات دا وارث ہے انہوں کیویں شریک وارا کھائے اس واسطے پوری دنیا دا حقیقی وارث ہے انتی والے انہوں شریک نہیں وارا کھائے حضرت عبداللہ بن عمر کھانا تیار کرا کے نکلے وہ بندہ نہ کو ملیا آندے نے میں چلدا چلدا مدینے تو تھوڑے باہر گئے تھے کہ چرواہا اتے بکریاں پہ چاردا ہے او پہاڑ دی چوٹی دے آندے نے یا رائی الغنم تال او چرواہے ارا گل سن ارا آ گیا تھلے دسترخوان وچھایا اتے کھانا رکھیا تے عبداللہ بن عمر آندے نے چل ایتھے میرے نال بیٹھ کے روٹی کھا آندا انی صائمن میں تے روزہ رکھے ہے حضرت عبداللہ بن عمر آندے نے ایڈی شدت دی گرمی پہاڑ دی چوٹی تے بکریاں پہ چارنا تے نال روزے بھی رکھنا چرواہا آندا عبداللہ جی میں گرمیاں دے روزے تاں رکھنا قیامت نو میرا نامہ اعمال پھولیا جائے میرے نامہ اعمال چو گرمیاں دے روزے نکلن ویکھ لے اے ہی تقوی اے ہی مومن جنہوں آخرت دا فکر ہوئے جنہوں آخرت دا فکر نہیں ہو کہاں مومن ہے حضرت عبداللہ بن عمر آندے نے چھاڑ ساریاں گلاں اے اتو ایک بکری لے کے آ بکری لیا کے ذبح کرنے آ میں تھے کولیاں دے اتے پون کے تینوں کھوانا وا آپ بھی کھاواں گا تے تینوں نالے بکری اگر 200 درہم دیئے میں تینوں 400 درہم دے دیاں گا تے گوشت نال بھی لے جائیں یہ آندہ عبداللہ جی بکریاں میریاں نہیں یہ تے میرے آقا دیاں نے میں نہ بکریاں دا مالک نہیں میں تے چرواہا ہاں عبداللہ بن عمر آندے نے تیرا مالک کیڑا ویندا ہے پیا ایڈے وڈے ریوڑ دے وچوں ایک بکری ٹور بھی جائے گی تے انہوں کیڑا پتہ لگنا ہے حضرت عبداللہ بن عمر نوے چرواہا کی آندہ ہے آندہ گل تھوڑی ٹھیک ہے لیکن میرا مالک تے نہیں ویندا پر این اللہ منو دسو میرا رب کی تھے وے میرا رب تے ویکھ رہا نا جدو بندے دے ذہن چے ہو نا میرا رب منو ویندا پھر بندہ سوچ کے گناہ کردا ہے این اللہ عبداللہ جی اللہ کی تھے وے جدو این اللہ گیا تے عبداللہ بن عمر دیاں چیخاں نکل گیا روٹی بھی بھول گئے وہ دسترخوان تے پئی رہ گئی تو اٹھ کے مدینے نو ٹر پہ روئی جاندے نے نالے آندے نے واہ چرواہیا این اللہ چنگا منو سبق دیتے ہی بھائی مدینے پتہ کیتا ہو ایڈا نیک غلام ہے کدے او فلانے دے 10 بھائی انہوں آزاد کرن دے کنے پیسے لینے نہیں اینے لینے نے پھڑ پیسے تاندے نے بکریاں دا ریوڑ کی نہیں ہے 300 بکری ہے میری وہ دا ٹوٹل بھی لا کنے نہیں بکریاں دے پیسے بھی دیتے انہوں آزاد کران دے پیسے بھی دیتے تے مدینے تو باہر آگے کھلو گیا فرمایا چرواہے تیرے تقوی نے آج تیری غلامی نو آزادی چ بدل دیتا ہے تے 300 بکری میرے لو تحفے چ لایا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا جڑا تقوی اختیار کردا ہے اللہ انہوں دکھاں مصیبتاں پریشانیاں دے جال چو کر دینا اگے کی کیا ہے وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ اللہ رزق اتھوں دے دے جتوں واہم و گمان بھی نہیں کردا 300 بکری موہچی لب گئی اس واسطے اس رب نو منایا کرو اے منان دے دن نے پتہ نہیں زندگی دوبارہ رمضان ہونا ہے کہ نہیں جڑے پچھلے سال ہے حسن ذرا اپنے پینڈ چ نظر مارنا اس سال نظر آ رہے ہیں کئی وہ بھی نے جڑے رمضان تو ایک دن فوت ہو گئے پہلے میرا ہم ظلف فوت ہویا ہے جدن رات نو چند چڑھیا ہے تو سویرے روزہ سی سویرے پہلے روزے 10:30 بجے دا جنازہ میں پڑھایا ذرا غور کرو رمضان نہیں ویکھنا نصیب ہویا عصر دی نماز پڑھا کے گھر آیا مغرب دی پڑھانی نصیب ہی نہیں ہوئی یہ زندگی تھوڑی ہے قلیل ہے کوئی پتہ نہیں کدوں مر جانا 24 گھنٹے بعد وضو رہا کرو یہ بڑا اچا اور سچا عمل جو پیشاب کرو وضو کرو پیشاب ہوتے کرو جتھے پانی ہے کسی ٹائر نہیں بہ کے پیشاب نہ کر دیا کرو
مڑ کے اویں ہی اٹھ پے. پیشاب تے چھٹیاں دی وجہ تو بھی قبر چ عذاب ہونا ہے. نبی علیہ السلام نے فرمایا چگل خور نو بھی قبر چ عذاب ہونا ہے. ڈر جاؤ قبر دے نیڑے کو قبر دے سپ تے ٹھویاں تو. بے نماز تے 99 سپ مسلط ہونے نے، ایک گھٹ 100. ایک ڈنگ مارے گا 40 سال تک وہ زہر نہیں جائے گا. آج کی بیٹھا ہوئے افطاری دے ٹائم تو دے کہ ترلا مار لیا کرنا، تیرا در چھڑ کے کتھے جاواں میں. انہوں کیا کرنا؟ تیرا در چھڑ کے کتھے جاواں میں، کنوں دل دا حال سناواں میں، کدے اگے ترلے پاواں میں. بوا ہور کوئی مینوں وکھا دے توں، دل قدسیاں دے تڑپا دے توں، سائیں وحدت ناد وجا دے توں. تیرے در تے آیا میں روڑ روڑ کے، تیریاں منتاں میں کرنا وا موڑ موڑ کے. سر سٹ کے ہتھاں نوں جوڑ جوڑ کے، ایک خیر دا چٹکا پا دے توں. تیرے در جیا در کوئی ہور نہیں. اللہ نو کیا کرو؟ اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں، ساڈیاں منتاں نے تیرے اگے زور نہیں. میرے پاپاں دی گٹھری پھول نہیں، ایک نظر حیا دی پا دے توں. میرے تیرے جیا کوئی غفار نہیں، میرے جیا جگ وچ کوئی سنسار نہیں، تیرے جیا بھی کوئی بخشن ہار نہیں. جا بخش دیتا فرما دے توں. ربا آن ڈگا میں در تیرے تے، رکھ آساں فضل گنیرے تے. ہن سختی نہ کری میرے تے، می رحمت والا پا دے توں. اللہ مینوں تے تھانوں عمل دی توفیق دے، اور صحیح معنی اچ اللہ اپنے کولو ڈرن دی توفیق دے. جدو ڈر جاواں گے نا اللہ دے متقی ہی نجات پان گے. اور جدو تقوی والے لوگ آؤں گے نا جنت دے دروازے تے، وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي صَدَقَنَا وَعْدَهُ وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ فَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ. وچ جنتاں دے عجب سنا دیا، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے. ودو ود نعمتاں تے لہراں بہراں ہونیاں، پانی شراب شہد دودھ دیاں نہراں ہونیاں. مثل الجنت التی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم یتغیر طعمہ وانہار من خمر لذت للشاربین وانہار من عسل مصفی. دودھ دیاں نہراں، شراب دیاں، شہد دیاں تے پانی دیاں. بول دے نہیں انشاءاللہ کہو. ہاں ودو ود نعمتاں تے لہراں بہراں ہونیاں، پانی شراب شہد دودھ دیاں نہراں ہونیاں.
ਮੌਜਾਂ ਲੈਂਦੇ ਉਥੇ ਰੱਬ ਦੇ ਐ ਪਿਆਰੇ ਹੋਣਗੇ। ਤੁਹਾਡੀ ਮੌਜਾਂ ਲੈਣੀਆਂ ਤੇ ਲੈਣੀਆਂ ਕਿਹਨੇ ਨੇ? ਦੂਜੀ ਗੱਲ, ਜਨਤੀ ਖਾਂਦੇ ਵਨ ਤੇ ਸੁਆਨੇ ਫਲ ਹੋਣਗੇ, ਸੋਨੇ ਚਾਂਦੀ ਦੀਆਂ ਇੱਟਾਂ ਦੇ ਮਹੱਲ ਹੋਣਗੇ, ਕਸਤੂਰੀ ਨਾਲ ਲੱਗੇ ਵਿੱਚ ਗਾਰੇ ਹੋਣਗੇ। ਇੱਕ ਸੋਨੇ ਦੀ, ਇੱਕ ਚਾਂਦੀ ਦੀ ਮਿੱਟੀ, ਅੰਬਰ ਦੀ, ਗਾਰਾ ਕਸਤੂਰੀ ਦਾ ਖਿਤਾਬ ਉੱਥੇ ਵੀ ਯੂਸਫ ਬਸਰੂਰ ਹੈ इंशाअल्लाह। 29 ਦੀ ਚੱਕ ਦੀ ਅੱਲਾ ਜਿਹੜੇ ਮਸਜਿਦ ਚਾਹੇ ਜੰਨਤ ਚ ਬਾ, ਇੱਥੇ ਵੀ ਤੇਰਾ ਕੁਰਾਨ ਸੁਣਾਈਏ। नाहनु औलियाउकुम फिल हयाति दुनिया व फिल आखिरा वलकुम फीहा मा तश्तही अनफुसुकुम वलकुम फीहा मा तद्दऊन नुजुलन नुजुलन मिन गफूरिर रहीम। जो मैं चाहना वो तू दुनिया च करके विखा, मेरी जन्नत च जो तू चाहेगा मैं तेनू अता कर दूं। इत्थे मेरी चाहत, जन्नत च तेरी चाहत। सुभान अल्लाह। मजा नहीं आ जाएगा? भुजी हुई मच्छी दी मेहमानी होवेगी, सदा रहन वाली उथे जवानी होवेगी। कद बाबे आदम दा 90 फुट, जवानी नबी ईसा दी 33 साला, हुसन नबी यूसुफ दा, आवाज नबी दाऊद दी, सबर नबी अयूब दा, बोली आमिना दे लाल दी। सुभान अल्लाह। फिर मेहमानी, भुजी हुई मच्छी दी मेहमानी होवेगी, सदा रहन वाली उथे जवानी होवेगी। जायके मच्छी दे लजीज ते करारे होणगे, विच जन्नतां दे अजब। ते सब तो वड्डी नेमत किड्डा सोहना समा ओपुर बहार होवेगा, जदों सोने अल्लाह दा दीदार होवेगा। वेंदे रब नू पे उथे ऐ सारे होणगे, विच जन्नतां दे अजब नज़ारे होणगे।